عظیم نے خدا تسلیم کیتا ہوتا عظیم نواز عباس پل کے خاتون دے ویڑے وچ تے کیتی این پرواز عباس او تاہی ناصف پاس لوگ آدھنا سب اصل نماز عباس منگیا دعاوا بینا دیراوا کوئی ویر ہوئے جیڑا ساگ مدینہ دی ہر ایک گلی شان والی بھائی صاحب سمیت کے آئے ہو اللہ بار بار مکہ مدینہ بھی کھاوے تمام دوستوں کو بلاوے توجہ کرنی ہر ایک گلی شان والے بھائی جس گلی کے اندر نبی دے قدم لگے اللہ گلی دی قسمہ چاہوے توجہ ہے اللہ اس مٹی دی قسم چاہوے جس مٹی دے نال نبی دے قدم مس ہو جاوے توجہ کرنی ہے حضرت امام حسن تے امام حسین جنہ مدینہ دے بازار دے چاہوے نا لوگ دیکھ کے کی تصور لیندے ہیں کہ یہ لگدا جی میں کائنات دا محمد تشریف لے کے آ گیا یعنی امام حسن تے حسین مل کے بیٹھ جاوے نا سرکار دی مکمل تصویر بن جاوے کہ حضرت مولا غازی عباس کلا جاوے بابے علی دی تصویر بن جاوے توجہ ہے مقام وچ مولا علی مقام وچ نبیاں دا سلطان اللہ دے پیارے محبوب نے فرمایا انا مدینۃ العلی نبا علی جرباب ہا ساری گلاں راز دیاں توجہ ہے اے ساری گلاں راز دیاں آپ نے فرمایا لحم کا لحمی جسم کا جسمی قدم کا قدمی روح کا روحی ہر ذہن دے اندر غلط نہیں آ سکدی غلط اسی ذہن چاونے جڑا نمبر منن والا ہوسی توجہ ہے ہر بندہ بات تسلیم نہیں کرتا میرے نبی نے فرمایا علی دا گوشت میرا گوشت میرا گوشت علی دا گوشت علی دی روح میری روح میری روح علی دی روح توجہ ہے حدیث پاک میں بھی پڑھنا سرکار نے فرمایا انا مدینۃ العلی بوا علی جنبابھا حضور دے صحابہ دا بڑا مقام صحابہ دی بڑی عظمت ہے اسا حضور دے صحابہ میں بھی منن والے حضور دی اہل بیت میں بھی منن والے آ توجہ کر نبی دا گھرانہ کل بھی اونچا ہے اج بھی اونچا ہے کل قیامت والے دن بھی اونچا ہوگا توجہ ہے اج ہو گیا اثر دعا دا محفلوں قبول فرمائے مالک بے حساب اجر عظیم عطا فرمائے جس مرحوم مقبول دے درجات دی بلندی واسطے اج دی محفل دا اہتمام انتظام کیتا بھائی محمد بلال صاحب بھائی محمد امجد صاحب اللہ رب العالمین انہاں دے والد محترم نو اعلی علیین دے وچ مقام عطا فرمائے جنت الفردوس دی بہار عطا فرمائے خالق جنات دے سیاباب دے دور آونا مقدس محفل دے اندر بیٹھنا قبول فرمائے اللہ رب العالمین تمام بے اولاداں نو اولاد مدینہ عطا فرمائے اللہ رب العالمین تمام بیماروں نو شفا عطا فرمائے زندگی باقی ملاقات باقی وار